علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفی والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رضی اللہ عنہم ورضوا عنہ، راضی ہو چکے اللہ کے نا سارے صحابہ تھے۔ ورضوا عنہ، اور سارے صحابہ راضی ہو چکے نے اپنے اللہ دے۔ اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام ہے دریا کنارے ہیں صحابہ۔ امت کو ذرا بیدار تو ہو لینے دو، ہر قوم پکارے گی ہمارے ہیں صحابہ۔ معزز حاضرین، اجدائے عظیم الشان
خلفائے راشدین دے عنوان تے پروگرام چونکہ بڑی کامیابی دے نال رواں اور اس پروگرام دے روح و رواں میرے بھائی میرے دوست حضرت مولانا عبدالقدیر حجازی صاحب انہاں دی کاوش کوشش اور محنت دعائے فرماؤ اللہ قاری صاحب دے علم عمل اور خطابت دے اندر برکت پیدا فرمائے اور ماشاءاللہ تسی بھی بڑے اچھے ساتھی ہو 2 دفعہ میرا خیال ہے اس تو پہلے آیا اور ساتھی ماشاءاللہ دل لگا کے بڑے پیار نال سنتے نے اللہ تعالیٰ تہاڈا آنا بیٹھنا سننا قبول فرمائے میرے تو پہلے بھائی اسامہ صاحب بڑے ہی پیارے انداز نال سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے حوالے نال گفتگو کر چکے نے دعا کرو اللہ انہاں نو خطابت دے اندر اور برکت عطا فرمائے میں صحابہ دے حوالے نال گفتگو کرنا چاہنا صحابہ جمع صحابی دی اور صحابی لفظ ہے صحبت وچوں صحبت دا معنی ہوندا ہے کول رہنا اس تو بڑھ کے اور اس تو زیادہ صحابہ دی عظمت کی ہو سکتی ہے جنہ زندگی گزاری تے آمنہ دے لال علیہ السلام دی صحبت وچ گزاری اور جیڑا پیغمبر دی صحبت آقا دی سنگت وچ آ جاندا ہے علامہ ابن حجر نے اپنی کتاب دے اندر لکھے ہے کہ صحابی کی تعریف کی ہے من لقی النبی علی الاسلام و مات بہی مؤمنا صحابی اندے انہوں نے جنہیں کلمہ پڑھ کے تے ایک دفعہ آقا علیہ السلام دی زیارت کر لئی انہوں صحابی آندے نے اور ساری زندگی اسلام تے ایمان تے گزار دیتی انہوں آکھیا جاندہ ہے صحابی اور صحابی دا شرف اتنا اونچا ہے کہ قیامت آ سکتی ہے اور دوبارہ زندگی اندر کائنات اندر صحابی آ سکتا اور صحابی دی شان آقا علیہ السلام دی حدیث سن لو میرے آقا نے فرمایا تسی ساری زندگی نیک اعمال کرتے رہو آنکھ چپکن دے برابر تسی رب دی نافرمانی نہ کرو دوسرے پاسے میرا ایک صحابی کھڑے کھڑے میرے چہرے دا نظارہ کر لوے تو آڈی ساری زندگی دی عبادت مل کے میرے صحابی دا میرے چہرے دا کھڑے کھڑے نظارے دا مقابلہ نہیں کر سکتی اور صحابی کنو آندے نے آقا علیہ السلام نے فرمایا تو انو اگر عمر نو مل جائے نو علیہ السلام دی عمر سی 1750 سال کنی عمر 950 سال تے انہاں تبلیغ کیتی ہے طبقات ابن سعد دے اندر لکھے ہے حضرت نو علیہ السلام دی عمر سی 1750 سال
آقا فرماندے نے کسے بندے نو 1750 سال عمر مل جائے اور وہ ساری زندگی اللہ دی عبادت کردا رہے، نافرمانی نہ کرے، او دی عبادت ایک پلڑے تے میرے صحابی دا کھڑا کھڑا دیکھنا، میرے چہرے دا دیکھنا ایک پلڑے 1750 سال دی عبادت مل کے صحابی دا میرے چہرے دا نظارہ کرن دا مقابلہ نہیں کر سکتی۔ حدیث نمبر 3 آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا تمس النار مسلما رآنی اور رآ من رآنی، اس آدمی نو جہنم چھو نہیں سکتی جن نے ایمان دی حالت وچ میرا دیدار کر لیا ہے یا میرے دیدار کرن والے صحابی دا دیدار کر لیا ہے، اس آدمی نو بولو جہنم دی اگ ساڑ سکتی۔ ایک اور حدیث آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا تسی احد پہاڑ دے برابر سونا خرچ کرو جبکہ میرا صحابی ادھی مٹھ یا ایک مٹھ جواں دی رب دے راہ اندر خرچ کرے تو آڈا احد پہاڑ دے برابر سونا خرچ کیتا میرے صحابی دی ایک جواں دی مٹھ دا مقابلہ نہیں کر سکتا۔ اینو آندے جے صحابی اجے بھی نہیں سمجھے، ایک اور حدیث سن لو، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میرے صحابہ دی مثال ایویں کھانے وچ نمک دی مثال جیویں کھانا بہترین پکیا ہوئے او دے اندر نمک نہ ہوئے کھانا بے مزہ ہوندا ہے، اسی طرح اگر اسلام وچ صحابہ نہ ہون تے اسلام بھی بے مزہ ہی ہے۔ ایک ہی وجہ ہے دوستو کہ آقا دی سیرت نو اگر مکمل دیکھنا ہے 1,44,000 صحابہ اندر آقا دی سیرت نظر آئے گی۔ آقا دی سیرت نو صداقت دی شکل جو دیکھنا ہے ابو بکر صدیق نو دیکھ لے، آقا دی سیرت نو عدالت دی شکل جو دیکھنا ہے عمر فاروق نو دیکھ لے، آقا دی سیرت نو حیا دی شکل جو دیکھنا ہے پیارے عثمان نو دیکھ لے، آقا دی سیرت نو شجاعت دی شکل جو دیکھنا ہے علی مرتضیٰ نو دیکھ لے، آقا دی سیرت نو استقامت دی شکل جو دیکھنا ہے حبشے دے کالے بلال نو دیکھ لے، آقا دی سیرت نو حافظے دی شکل جو دیکھنا ہے 5374 حدیثاں دے حافظ حضرت ابو ہریرہ نو دیکھ لے، آقا دی سیرت نو سیاست دی شکل جو دیکھنا ہے امیر معاویہ نو دیکھ لے، آقا دی سیرت نو اور صدقے جاواں خلوت دی شکل جو دیکھنا ہے اماں جی عائشہ نو دیکھ لے، آقا دی سیرت نو جلوت دی شکل جو دیکھنا ہے تے 1.5 لاکھ صحابہ نو دیکھ لے۔ تسی تے ماشاءاللہ بڑے جذبے آلے ہو، میں تو پتہ ہی ہونے لگ گیا ہے۔ اللہ تعالیٰ توڑا جذبہ پیار قبول فرمائے۔ میں نے آج چند منٹا اندر توڑے سامنے صحابہ دیاں صفتاں بیان کرنا چاہنا، اور صفتاں کیسیاں صحابہ دیاں نے، انہاں دیاں صفتاں اوصاف وصف، انہاں دیاں خوبیاں کیسیاں، دن کیسے راتاں کیسیاں، انہاں دی زبان تے ذکر کیسا، نمازاں کیسیاں، انہاں دی سیرت کیسی ہے، اور کسے دی صفت بیان کرتا ہے کوئی ناظم بیان کرتا ہے، کسے دی صفت نو کوئی امیر بیان کرتا ہے، کسے دی صفت نو کوئی خطیب بیان کرتا ہے، کسے دی صفت نو کوئی ادیب بیان کرتا ہے، اور صدقے جاواں صحابہ نے جنہ دیاں صفتاں بیان کرتا ہے تے ڈائریکٹ عرشاں والا رحمان کرتا ہے۔ سبحان اللہ۔
قرآن سنتے جی کردا جے نا تو قرآن سن لو صحابہ دیاں صفتاں قرآن بیان کردا ہے سپارہ میں پڑھ لگا 10واں اللہ فرماندے نے والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یأمرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ ویطیعون اللہ ورسولہ اولئک سیرحمهم اللہ ان اللہ عزیز حکیم ترجمہ سن لو قرآن صفتاں صحابہ دیاں بیان کردا ہے اللہ فرماندے نے نبی دے صحابہ او نے جڑے ایماندار نے جڑے مومن نے او نبی دے صحابی نے اور کیسے نبی دے صحابی نے نیکیاں دا حکم دیندے نے برائیاں تو منع کردے نے اور میاں صحابہ دیاں صفتاں کیسیاں نے او تے نمازاں بھی پڑھدے نے زکاتاں بھی دیندے نے اللہ فرماندے نے وَيُطِيعُونَ اللَّهَ وَرَسُولَهُ نبی دے صحابہ نے جیڑے اللہ دے آکھے لگ دے نے پیغمبر دے آکھے لگ دے نے اے ساڈیا ربا اے دوست ساتھی پوچھنا اے چاندے نے اللہ اونا دیاں صفتاں بیان کر کے دسنا کی جانے فرمایا اولئک سیرحمهم اللہ اتنے آلہ نے انہوں رب اپنی رحمت دی چادر وچ لپیٹ لیا ہے اجے بھی نہیں سمجھے تے میں قرآن پاک دا ایک اور مقام سنان لگا ہوا اے بھی سپارہ 11 صحابہ دیاں صفتاں ڈائریکٹ میرا رب بیان کردا ہے اج کوئی صحابہ نو کچھ کہندا ہے اج صحابہ نو کوئی کچھ کہندا ہے او میاں تیریاں گلاں تیرے فتوے تیرے صحابہ دے بارے زبان درازیاں نو ایک سائر تے سٹ دیواں رب دے قرآن نو سینے نہ لا لواں سن ذرا صحابہ دیاں صفتاں کی نے اللہ فرماندے نے التائبون التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين اللہ فرماتے نے صحابہ کون نے التائبون نبی دے صحابہ توبہ کرنے والے نے العابدون نبی دے صحابہ عبادتہ کرنے والے نے الحامدون نبی دے صحابہ رب دیاں حمدان دے ترانے گان والے نے السائحون نبی دے صحابہ غیرانہ لو ٹوٹ
کے تے رب نال جڑن والے نے الراکعون نبی دے صحابہ رکوع کرنے والے نے الساجدون نبی دے صحابہ سجدیاں وچ راتاں گزارن والے نے الامرون بالمعروف والناہون عن المنکر نبی دے صحابہ نیکی دا حکم دیندے نے برائی تو منع کردے نے والحافظون لحدود اللہ نبی دے صحابہ او تے رب دیاں حداں دیاں حفاظتاں کرنے والے نے وبشر المؤمنین اللہ فرماتے نے بشارا یو بشیرو وچوں واحد امر دا سیگا بشر سونیا نبی دے تیرے صحابیاں نو میں تے جنتیاں بشارتاں دے ہی دتیاں نے سونیا اپنی زبان نال تسی بھی جنتیاں بشارتاں دے دیو اور میرے آقا نے بشارتاں دتیاں نے کند کر کے روایت بخاری دی روایت مسلم دی روایت مشکات دی سناوا الفاظ مصطفیٰ دے سناوا آقا نے کہ بشارتاں دیتیاں آج لوگ کردے نے گلاں باتاں اور میں اپنے آقا دی گل سنا دیا لوگ دے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ طرح طرح دیا گلاں کردے نے اور پر میں آنا نبی پاک نے کی آکھے ہے ابو بکر فی الجنہ اللہ تو انہوں صحابہ دا پیار عطا فرمائے ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ طلحہ فی الجنہ زبیر فی الجنہ سعد فی الجنہ سعید فی الجنہ عبد الرحمن بن عوف فی الجنہ ابو عبیدہ بن الجراح فی الجنہ اے دس صحابی نے جنہ دا نام لے کے نبی پاک نے سپیشل جنتی آکھے آئے ماشاءاللہ ماشاءاللہ بڑا بچے نو پیار ہے دیکھو نا تواڈے نال پیار بچے نو کتنے زیادہ مل لگ رہا ہے گل گل تے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ایدا تے گناہ ہی کوئی نہیں آ جڑے پنڈا لے کے بیٹھے گناہاں دیاں آپاں نو بہتا کہنا چاہیے سبحان اللہ دا معنی اللہ تو پاک معنی کی اللہ تو جدوں بار بار کہاں گے اللہ تو پاک ہے اللہ تو پاک ہے اللہ تو پاک میں نبی پاک دی حدیث نو سامنے رکھ کے کہہ سکنا وا میرے اللہ بھی کہن گے او مینو پاک کہن والے ہو کوٹ عمر وٹو والے ہو جاؤ میں تانوں بھی گناہاں تو پاک کر دیتا ہے آپ ایک ترجمہ کر دے اس حدیث مبارکہ کا ترجمہ سننا ذرا جاواں صدقے میں سونے آقا تے اور جاواں صدقے میں سونے آقا تے جیدہ بولنا رب دا قرآن ہویا جیدہ بولنا رب دا قرآن ہویا جیدہ بولنا رب دا قرآن ہویا جیدہ یار صدیق فاروق ہوئے نالے حیدر تے عثمان ہویا نالے حیدر تے عثمان ہویا
آقا تے لڑ لگ گئے اللہ تو نبی دے لڑ لا دے وے اور جیڑے جیڑے آقا دے لڑ لگ گئے سو رب دی اونانو پر لگ گئے سو رب دی اونانو پر لگ ایتھے میں تیرا پیار دیکھنا ہی ذرا آنے صحابہ میں صحابہ دی عظمتیں کٹ جاواں گا مر جاواں گا شہید ہو جاواں گا زخمی ہو جاواں گا تے برداشت ہونا دی تنقیس نہیں کراں گا ایتھے تیرا پیار دیکھنا ہے اور جیڑے جیڑے آقا دے لڑ لگ گئے سو رب دی اونانو پر لگ گئے کیویں کر کے ہر ساتھی ساڈے آقا دا ہر ساتھی ساڈے آقا دا او دی جنت دا مہمان ہویا او دی جنت دا مہمان ہویا اور سب نبیاں تے رسولاں جو اچا شان ساڈے آقا دا کد کر کے جدوں نبیاں دی اوتھے صف بن گئی جدوں نبیاں دی اوتھے صف بن گئی ساڈا پیر اوتھے امام ہویا ساڈا پیر اوتھے امام ہویا اور جیدہ یار صدیق فاروق ہوئے نالے حیدر تے عثمان ہویا اجے بھی نہیں نہ سمجھے کہ میرا جی کرتا ہے میں تینوں قرآن پاک دا مقام کو ہور نہ سنا دیا دوستا قرآن سن لے اپنے سینے منور کر لے ٹھنڈا پا لے سپارہ 18واں پڑھن لگا اللہ سے آبادیاں سکھتا اللہ فرمان دے میں قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون قرآن دیا ترجمہ بھی سننا دینا لو ذرا ترجمہ سن لو صحابہ دیاں صفتاں قرآن دستا ہے اللہ فرماندے میں قد افلح المؤمنون رب نے نہیں آکیا نبی دے صحابہ کامیاب ہو گئے رب نے نہیں آکیا صحابہ انج نے تے نہیں کل پہلی گل بڑی کمال دی
دی کیتی اور انگلش میں جانتے ہیں نا فرسٹ امپریشن از دی لاسٹ امپریشن اور میاں پہلی رب نے گل چنگی پا کے کیتی تاکہ صحابہ تے جڑے دشمن نے نا او ہکے پکے رہ جان جو مرضی کہہ لیں جدوں لوگ پڑھن گے نا قد افلح المؤمنون اور جدوں قرآن لوگ پڑھن گے انہاں دیاں گلاں تانے مینیاں تے پانی پھر جائے گا قد افلح المؤمنون اللہ فرماندے نے نبی دے صحابہ کامیاب نے بولو نبی دے صحابہ کامیاب نے رب جی اسی پوچھنا ہے چاہنے کہ نبی دے صحابہ کیوں کامیاب نے انہاں وچ کیڑی کوالٹی ہے انہاں وچ کیڑیاں صفتاں نے انہاں وچ کمالات کی نے جدی وجہ تو انہاں نو کامیابی دے دنیا دی زندگی وچ سرٹیفکیٹ عطا پیا کرنا فرمایا انہاں نو قرآن پڑھ پڑھ کے سنائی جا فرمایا الذین هم فی صلاتہم خاشعون بندے نے انہاں وچ پہلی صفت وے نبی دے جڑے صحابہ نے نمازاں تے پڑھ دئی نے نمازاں وچ اپنے اللہ کولوں ڈر دے پوری توجہ رب نال پوری نماز وچ رکھ اے ساڈے طرح نہیں کھلوتے نماز دے وچ دھیان دکان وچ کھلوتے نماز وچ تے دھیان کر وچ کھلوتے نماز دے وچ توجہ ساڈی بازار دے وچ نا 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 صحابہ دیاں نمازاں کیسیاں سن الذین هم فی صلاتہم خاشعون جڑے نمازاں وچ رب کولوں ڈر ڈر کے نماز پڑھتے نے والذین هم عن اللغو معرضون اللہ فرماتے نے نبی دے صحابہ جڑے نے نہ گانے سن دے نے نہ فلماں ویندے نے نہ ڈرامے ویندے نے اور میاں نہ قوالیاں سن دے نے نہ بریاں باتاں کردے نے نہ سن دے نے اے بریاں چیزاں تو منہ پھیر لیندے نے بے حیائی تو منہ پھیر لیندے نے والذین هم للزکوٰۃ فاعلون اللہ فرماتے ہیں نبی دے صحابہ سال پچھوں جدوں زکات دین لگ دے نے بھج نہیں جاندے اپنے ساڈے لوگاں طرح جدوں زکات دا ٹائم ہوندا ہے بینک وچوں پیسے کڈا لیندے نے کتے انہاں دی زکات نہ دینی پے جائے اور ساڈے ورگے صحابہ نہیں سن ایمان وچ پختہ سن پورے ٹائم تے اپنے مالاں دی زکات دیندے سن والذین هم لفروجہم حافظون اللہ فرماتے ہیں صحابہ دی ایک بڑی صفت وڈی اے وی سی صحابہ جڑے نے عزتاں دے محافظ نے بولو عزتاں دے محافظ نے او مدینے دی ریاست وچ رہ کے عزتاں دے محافظ اج ساڈی ریاست مدینہ وچ عورتاں محفوظ نہیں جے او میاں گل سن والی ہے او تے ریاست مدینہ اصل سی جتھے نبی دے صحابہ سن تے عزتاں دے پاسبان سن تسی کہنے جناب کنج کر کے ایک علاقہ تے قبیلے دا سردار حاتم تائی ہے جڑا فوت ہو چکے ہے اے دی جگہ تے سردار دا بیٹا
عدی بن حاتم تائی ہے، ایک قبیلہ تیدہ سردار ہے اور بڑا وڈا چودھری ہے، بڑا وڈا سردار ہے، میاں بہت وڈا لینڈ لاٹ آدمی ہے، اپنے قبیلے تے ایدہ روب جمعہ ہویا ہے تے اینا دے قبیلے دے وچ ایک بوتے جیدہ نام بالا پکے میرے آقا نے 50 صحابی بھیجے نے، اے میرے صحابیوں جاؤ نہ جا کے قبیلہ تینو فتح کر دیو تے اس بالا پک بوتنو توڑ دے وہ گرا دے وہ انہوں مسمار کر دے وہ اس قافلے دا امیر میرے پیارے مصطفیٰ نے حضرت علی مرتضیٰ کو رضی اللہ تعالی عنہ بنا دیتا ہے، امیر میرے علی بن جاندے نے تے میاں ایک قافلہ ہوتے صحابیاں دا پہنچ جاندہ ہے، عدی نے اپنے فوجیاں سپاہیاں نو کہہ چھٹے ہے اور لوگوں صحابیوں گالا میرے فوجیوں سپاہیوں گال سن لو، ایدروں جس ویلے مدینے وچوں ویکھو گھوڑے دوڑ دے آ رہے نے، اونا دے پیران دی تھلوں اٹھن والی مٹی اڑ دی آ رہی ہے کہ مینوں فوراً اطلاع کر دے آجے، اے کیونکہ میرے آقا دا خاصہ ہے، آقا نے فرمایا ہے میاں میرے آقا فرما دینے نصر تو بالروبے مسیرت شہرن، آقا فرما دینے میرا خاصہ ہے کہ میرا روب جڑا ہے اللہ نے میرے دشمنہ تے ایک مہینے دی مسافت پہلے ہی پا دیتا ہے، ایک مہینے دی مسافت میرے صحابہ ہندے نے، میں ایک مہینے دی مسافت دشمن تو دور ہونا، ایک مہینے دی مسافت بیٹھے میرے دشمن کپ آئی جاندے نے، ڈری جاندے نے، عدی بھی ڈری جاندے اے دے جڑے سپاہی دستے اندے نے جناب مدینے آلے پاسیوں گھوڑے دوڑ دے آ رہے نے، مٹی تے ہوئے اے میاں گرد و غبار اڑ دی آ رہی ہے تے میاں جو کرنا یا اپنا انتظام کر لے، عدی جلدی دے نال اپنے بیوی بچیاں نو پکڑ لیندہ ہے تے میاں اپنا قبیلہ چھڑ دیندہ ہے، شام دے جنگلاں وچ چلا جاندہ ہے، اوتھے جا کے خیمہ لگا لیندہ ہے، اوتھے جا کے ڈیرا لگا لیندہ ہے، جان لگے آئے اینو اپنی ماں جمی پہل صفحہ بھی یاد نالے جانی یاد نہیں رہندی، اپنی ہمشیر نو اپنی ماں جمی نو چھڑ کے چلا جاندہ ہے، آقا دے صحابی قبیلے وچ پہنچ جاندے نے، سب تو پہلے جا کے بالا بک نو توڑ دیتا ہے اور میاں ایک بتائے بھی لگا کہ حضرت علی دا اے طریقہ ہے، حضرت علی تے اونے جڑے بتانو گراندے نے، آج لوگ حضرت علی نو بت بنا کے بیٹھے نے، علی تے آپ بتانو گراندے نے، آج لوگ علی کولوں پہ منگ دے نے، جب کہ علی تے اونے جڑے آپ رب کولوں منگ دے نے تے بتانو آپ توڑ دے نے، اینا جا کے بہت وڈا بالا بک بت توڑ دیتا ہے، اے جڑے قبیلے والے لوگ نے گرفتار کر لیا لے کے مدینے آ گئے نے، اے گرفتار لوگاں دے وچ حاتم تائی دی بیٹی صفحہ بھی ہے، اے میاں جس ویلے آقا دے سامنے پیش ہوندی ہے، اے دے سر دے اتے دوپٹہ کوئی نہیں، سر ننگا ہے، میرے آقا نے ویکھیا تے میرے مصطفیٰ نے اپنی کملی مبارک جڑی ہے اپنے کندھے تو اٹھا لئیے، اس صفحہ دے سر دے اتے رکھ دیتی ہے کہ میرے آقا دے صحابہ عرضاں کر دینے سونیا نبیہ اے تے کافر دی بیٹی ہے، اے تے یہودی دی بیٹی ہے، تسی اپنی پاک چادر پلیت عورت دے سر دے اتے رکھ دیتی ہے، کیونکہ جن نے کلمہ نہیں پڑھیا اسلام کے اندر پلیتی ہویا کرتا ہے، اے پلیت عورت مشرکہ عورت اے دے سر دے تسی اپنی پاک چادر رکھ دیتی ہے، کیوں رکھی دے وجہ کی ہے، میرے آقا فرما دینے سے آبیو اے پاویں بیٹی یہودی دی ہوئے، بیٹی پاویں مشرک دی ہوئے، بیٹی پاویں عیسائی دی ہوئے، بیٹی پاویں
अदालत विच बेटियां दियां इज्जतां सांझियां ही हुंदियां ने। मेरे आका ने सिर कज दिता है, ए सफाहा मदीने रहिंदी है, एदा खैमा आका फरमाते ने सरदार दी बेटी है, एदा खैमा मस्जिद नबी दे बिल्कुल करीब करके लगा दिता जांदा है। मेरे आका दा मकसद एवे, और जिस वेले साडा कुरान सुनेगी, मेरी नमाज वेखेगी, सियापा दी आमीन वेखेगी, पैरां नाल पैर लगे वेखेगी, और मियां सीने ते हाथ बन्ने वेखेगी, साडियां नमाज़ां वेखेगी, साडा कुरान सुनेगी, ते रब इहनूं आपे ही हदायत अता कर देंगे। एदा खैमा मस्जिद नबी दे बिल्कुल करीब लगा दिता जांदा है। आका मेरे जमात कराने वास्ते तशरीफ ले आउंदे ने, आका जमात करवांदे ने, सियापा पीछे खलोते ने, मेरे आका नमाज पढ़ा रहे ने, सफाहा वेखी जा रही है, मेरे आका कुरान पढ़ते ने, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। आका कुरान पढ़ी जाते ने, सूरह फातिहा पढ़ते ने, कदी केड़ी सूरत पढ़ते ने नमाज विच, कदी केड़ी पढ़ते ने, कदी केड़ी पढ़ते ने। ये जेड़ी भी सूरत आका पढ़ते ने, सफाहा नाले वेंदी है, नाले सुनदी है। 3-4 दिन गुजरते ने, ते मेरे आका फरमाते ने, सफाहा हुण दस तेरा की हाल है, खाना शाना मिलता है पे आगे नहीं आंदी है, सोनिया खाना बड़ा बेहतरीन मिलता है पिया, मेहमान नवाजी हो रही है। मेरे आका फरमाते ने, हम सफाहा हुण दस तेरे दिल दी कोई गल है ते दस दे। आंदी है, सोनिया कोई गल है, कलमा पढ़ा दियो, मुसलमान बना दियो। आका फरमाते ने, कलमा क्यों पढ़ना चाहनी है? आंदी है, सोनिया तुहाडा अखलाक वेखिया, तुहाडा किरदार वेखिया, तुहाडी सीरत वेखी है, तुहाडी सूरत वेखी है, तुहाडा कुरान सुनिया, तुहाडियां नमाज़ां वेखियां ने। सोनिया दिल मैनू कह रहा है, कलमा पढ़ ले, मुसलमान बन जा। सोनिया कलमा पढ़ा दियो। आका फरमाते ने, तू भी पढ़ ले, ला इलाहा। सारे नहीं बोले, सारे नहीं बोले, प्यार नाल बोल रहा है, और मियां नेकी दी नीयत नाल बोल रहा है, खुलूस नाल बोलना है, नेकी लैन वास्ते बोलना है, तकवे वास्ते बोलना है, जहन्नम तो आजादी वास्ते बोलना है, जन्नत दे दाखले वास्ते बोलना है, ते शक जबान हो के बोलना है, ते बड़े प्यार नाल बोलना है, ला इलाहा। बोलो सारे, ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह। कलमा पढ़ लिया ते मुसलमान बन गई, कहो सुभान अल्लाह। ऐ मेरे आका जिन्ना दा कोई मिशन सी, जेड़ा आए ओनू कलमा पढ़ा दिता जाए ते अपनी टीम विच दाखिल कर दिता जाए। मियां कलमा पढ़दी है, आंदी है, सोनिया कलमा ते मैं पढ़ लिया है, नमाज दा तरीका कुछ तरीके मियां दीन इस्लाम दे आका समझा देंदे ने। हुण आंदी है, सोनिया मैनू वापस जान दियो, सोनिया मैनू इजाजत दे दियो, मैं अपने वतन वापस जाना चाहनी हां, क्योंकि मेरे आका ने फरमाया सी, सफाहा इत्थे रहना चाहनी है ते जम रह ले, ऐशा दे कोल रह ले, फातिमा दे कोल रह ले, मेरियां बीवियां दे कोल रह ले। अगर वापस जाना चाहनी है ते वापसी दा इंतजाम भी कर देना वा। आंदी है, सोनिया मैं तुहाडी मुहब्बत तो बड़ी मुतासर होई हां, ए जग्गां दे पीरा, पर वतन वतन ही हुंदा सोनिया, वतना नू दिल तांगिया करदे ने, मैनू वतन वापस पहुंचा देवो। आका फरमांदे ने, सफाहा तू इत्थे रह, तेरे
تیرے علاقے دا کوئی قافلہ آئے گا او دے نال میں واپس تینوں پہنچا دیواں گا۔ آندی ہے نہیں نہیں سونیا، اے جڑے تیرے یار تیرے صحابہ مینوں لے کے آئے نے، اے کوئی مینوں چھڈ کے بھی آن گے۔ سونیا انہاں نوں آکھو اے کوئی چھڈ کے آوے۔ آقا فرماندے نے ٹھیک ہے، چند صحابی آقا نے ٹور دیتے نے، اے نال نال ٹردے جا رہے نے، صفاحہ نو اونٹنی تے بٹھا دیتا ہے۔ اے میاں ویکھ لے عزتاں دے محافظ نے، رستے وچ جنگل بھی آئے نے، رستے وچ ویرانے بھی آئے نے، رستے وچ صحرا دا علاقہ بھی آیا ہے، رستے وچ گمنام علاقہ بھی آیا ہے، رستے دے وچ میاں ڈراونے منظر بھی آئے نے۔ اے میاں چل دے چل دے او دے قبیلے تے وچ پہنچ جاندے نے۔ پتہ لگدا ہے میرا ویر اودوں دا نسیا اج تک واپس نہیں آیا۔ آندی ہے وے محمد او ساتھیو مینوں ایتھوں لے چلو، شام دے جنگلاں وچ پتہ لگا ہے میرے ویر نے اوتھے جا کے ڈیرے لا لے نے، مینوں میرے ویر دے کھول، مینوں میرے ماں جمے دے کول پہنچا دے۔ وہ آقا دے صحابہ اوتھوں ٹردے نے، شام دے جنگلاں وچ پہنچ جاندے نے۔ اے جڑا آدھی سامنے بیٹھا ہویا ہے، خیمہ لایا ہے، سامنے نظر ماردا ہے، انج لگدا ہے جویں کوئی قافلہ آ رہا ہے تے میاں تھوڑی دیر بعد قافلہ ذرا قریب آ جاندا ہے، پھر نظر ماردا ہے انج لگدا ہے جویں کوئی سواری تے بی بی بیٹھی ہے، اور ذرا قافلہ قریب آیا ہے، پھر ویندا ہے اے تے میری ماں جمی صفاح آئی ہے، اور ذرا قافلہ قریب آ جاندا ہے۔ جدوں قافلہ بالکل قریب آ جاندا ہے، آقا دے یار ٹردے جا رہے نے، اے سواری تے صفاح بیٹھی ہے۔ اے میاں جس ویلے قافلہ بالکل نزدیک آ جاندا ہے، اپنے خیمے چوں باہر نکلدا ہے، اگوں دی آ کے بہن دا استقبال کردا ہے، اکھاں وچوں روئی جاندا ہے، آندا ہے نی میری یہ ماں جمی ہے، گلاں باتاں تے بعد وچ ہون گیاں، پہلے مینوں اے دس اینے جواناں دے نال آئی ہیں، انہاں نال گئی بھی ہیں، اینے دن مدینے بھی رہ کے آئی ہیں، سب تو پہلا مینوں جواب دے دے کہ اوتھے یا رستے وچ تیری عزت بھی محفوظ رہی ہے کہ نہیں؟ سب تو پہلے مینوں جواب دے دے، باقی گلاں بعد وچ ہون گیاں۔ صفاح ٹل پیندی ہے، روئی جاندی ہے، آندی ہے وے میرے ماں جمیا، اے میرے ویرا میں انہاں نال آئی بیاں، انہاں نال گئی بیاں، اے میرے ویرا اوتھے مدینے بھی رہ کے آئیاں، اللہ ذوالجلال دی قسم انہاں دے کول میں، انہاں دے آقا دے کول میں او عزتاں پائیاں نے جیڑیاں تیری چار دیواری وچ بھی نہیں پائیاں۔ انہاں تے شک شک نہ کری، اے عزتاں دے ڈاکو نہیں، اے عزتاں دے محافظ نے، عزتاں دے پاسبان نے۔ کی آندی ہے سن وے ویرا اے جو بانگ فقیرا نال نی میرے آئے، پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے، تے گل سن لے بوریاں دیاں لگ چادراں ولیاں، ڈبا نو دے کے اڑنگے، ادھی پنڈلی تک چادراں لٹکل، گٹے دسن پے ننگے۔ بے ویرا گل سن لے سر، آ جڑے میرے نال آئے نے نا، انہاں دی حالت واقعی ہے جی، کہ دی حالت ہے سیراں تے ٹوپیاں جڑیاں ہوئیاں، پرزے پرزے لیراں،
شیر چن بدر جا چمکن روشن بدر منیرا تے گل سن لے ویرم بھی میرا ویرا گل سن لے ذرا اے صدقے جاواں آندی ہے بٹن دی تھاں تے کنڈے ٹنگے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تے نے رکھ دے نہیں ویندے آسے پاسے متھیاں تے محراب نشانی متھیاں تے محراب نشانی تے سینے داڑھی کجن منہ ذکر خدا دا بولن نہ اکن نہ تھکن اے لے گیسی منو تے لے آئے منو اے لے گیسی منو تے لے آئے منو اتنے نے بولے پالے اکھ چک اینا نہیں تکیا اتنے نے کرما والے تے بے ویرا تو کی اینا دیاں صفتاں سننے ویکھ اینا دا چالا ویکھن والا ایکو پیر اینا دا جدا نام محمد آلہ اے نبی دے صحابہ ایک اور صفت سن لے گل مکا دیواں نبی دے صحابہ اونے جنہ دیاں صفتاں بیان کردا اے تے ساڈا رب بیان کردا ہے قرآن کی سپارہ 18 ہے تے اللہ فرماندے نے انما کان قول المؤمنین ذرا دھیان کر جڑی میں پہلی آیت پڑھی سی نا پہلی اوتھے لفظ سی والمؤمنون والمؤمنات دوسری آیت وچ پڑھیا وبشر المؤمنین تے تیسری آیت اندر پڑھیا قد افلح المؤمنون اے چوتھا مقام ایتھے رب کی آندے نے صدقے جاواں انما کان قول المؤمنین کتے رب آندے نے لقد من اللہ علی المؤمنین تھوڑی سبحان اللہ نہیں آ رہی کتے رب آندے نے لقد رضی اللہ عن المؤمنین کتے رب قرآن سنی جا قرآن کتے رب آندے نے من المؤمنین اللہ مومنون مومنون مومنین مومنون کون نے کتے آکھیا اولئک هم المؤمنون حقا اللہ تانوں قرآن دا پیار عطا فرمائے اولئک هم المؤمنون حقا ایتھے آکھیا لقد رضی اللہ عن المؤمنین اللہ مومنون تے مومنین کون نے فرمایا اے او نے جنہاں نو نبی دے صحابی عقیدہ اے جے پکے تے رجسٹرڈ مومن جنہاں دے بارے میں
خراج تحسین پیش نہ کر دیا فرماندے نے شاگردی جنہاں نے پیارے دی کیتی شاگرد تھک دے نہیں گئے ممی سویرے جمعہ پڑھانا ہے میں تاں پوچھنا تھک دے نہیں گئے آئے صدقے جاواں اسی صحابہ جڑا صحابہ دی عظمت بیان کرے جڑا صحابہ دا شان سن دے میں دعوے نال کہنا ذمہ داری نال کہنا وا اور جڑا صحابی نو اونچیاں کر دے رب نو ساری کائنات وچ اونچیاں کر دیندا ہے اور اپنے قرآن وچ اونچیاں کر دیندا ہے اپنی جنت وچ اونچیاں کر دیندا ہے اب ایک اونچے ہو چکے کیویں کر کے شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اونا دی نظارے جبیتی اشارے جبیتی دوارے جبیتی اشارے جبیتی دوارے جبیتی محمد دے سونے نظارے جبیتی نبی دیا فوجا تیرا پیار دیکھ لے نبی دیا فوجا کے تارا دے ساتھی او غاران دے ساتھی مزاران دے ساتھی او غاران دے ساتھی مزاران دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی سفر حضرت بازاران دے ساتھی ایتے تیرا پیار ویکھنا ہے جو نبی دے صحابہ نو چنگا سناسی جو نبی دے صحابہ نو چنگا سناسی خدا دی قسم او جنتاں نو جاسی خدا دی قسم او جنتانو جاسی آخری صفت سن لے ذرا اللہ فرماندے میں انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمے ادھر دیکھو نا سمینا و اطانا ان یقولوا سمینا و اطانا واولئک هم المفلحون مبلغ بنا ہے سن لو ذرا دھیان نال نوٹ کر لو اے صحابہ دی صفت اللہ فرماندے نے اج ایویں کئی آندے نے جو بدل گئے کئی آندے نے جو منکر سن کئی آندے نے جی معاذ اللہ کافر سن ہے جی پانچ ہی بچے باقی سارے پھر گئے تو آنا پھر گئے تے قرآن کی آندا ہے ائی یقولوا سمعنا و اطعنا مولانا عبداللہ امجد صاحب اور دیگر ساتھی عبد المنتقم شہین صاحب دیگر ساتھی جڑے عربی جانتے ہیں اور جنہوں نے گرامر دا پتہ ہے ماشاءاللہ کہا شیخ صاحب بیٹھے نے جنہوں نے عربی دا پتہ ہے جنہوں نے گرامر دا پتہ ہے انہوں نے میری گل دی سمجھ لگے گی اللہ نے کیا کیا این یقولوا سمعنا و اطعنا یقولو واحد مضارع دا سیگا ایک واسطے تے یقولو جمع مضارع دا سیگا یقولو وچ ابو بکر بھی ہے یقولو وچ میرا عمر بھی ہے یقولو وچ میرا عثمان بھی ہے یقولو وچ میرا علی بھی ہے یقولو وچ عشرہ مبشرہ نے یقولو وچ بدری نے یقولو وچ احد والے نے خندق تے خیبر والے نے حنین تے
حدیبیہ والے نے، یقولو وچ تبوک والے نے، یقولو وچ میاں حنین والے نے، فتح مکہ والے نے، بلکہ میں تے کہاں گا یقولو دے وچ نبی دے 1.5 لاکھ صحابہ سارے ہی نے۔ اے ویکھ لے ذرا، یقولو سارے صحابہ دی گل رب کردے نے، این یقولو جدوں نبی دا کوئی آرڈر سن دے نے، صحابہ دی صفت جدوں نبی دا آرڈر سن دے نے تے سارے صحابہ فوراً کہندے نے، صفت انہاں دی چیک چونکہ چنانچہ ایک نہیں کہا کرتے مگرتے، جی میں پوچھاں گا اصلا انج نہیں کرتے، ادھر نبی دا فرمان آندا تے قرآن آندا، صحابہ کی آندے نے سمعنا وأطعنا، آندے نے سونیا تسی فرما دیتا ہے اسی من کے وخا دیتا ہے۔ اے نہیں آندے کہ جناب چلو اسی جی سانو 2 دن دا ٹائم دیو، سونیا ویکھو نا میری مجبوری ہے اے گل میں نہیں مان سکدا، چلو کوئی اور موقع دے گل، انج نہیں، انہوں صحابی نہیں آندے، صحابی انہوں ہی آندے نے، ادھر فرمان محمد ہو ادھر گردن چکائی ہو، اینو آندے صحابی۔ اے میرے آقا دا ایک صحابی آیا ہے، اے دا نام ہے او میاں صحابی انصاری ہے، میرے آقا مسجد نبی وچ بیٹھے ہوئے نے تے گل سن والی ہے، آقا میرے بیٹھے نے مسجد نبی دے وچ، جویں میرے کول قاری قدیر صاحب بیٹھے نے، ایویں آقا دے بالکل نال ایک صحابی بیٹھے نے جدا نام جے جلیبیب، اے میاں نبی دا صحابی ہے، رنگے دا کالا جے آئے، قد چھوٹا جے ہے، اکھاں نکیاں جیاں نے، ہونٹ موٹے نے تے نک بھی موٹا جے ہے، منڈیاں وچوں وکدا ہے، اے میرے آقا دے کول بیٹھا ہے، او میاں نہ حسب اچا ہے نہ نسب اچا ہے، اے آن والا صحابی انصاری ہوندا ہے، آ کے آندا ہے سونیا نبیا کالے وے میں ایک عرض لے کے آیا ماں قبول فرما لیا جے، آقا فرماندے نے کی کہنا چاہنا ہے، آندا ہے سونیا نبیا میں اس واسطے آیا ماں جگاں دیا پیرا میری بیٹی جوان ہو گئی ہے، او دا نکاح میں تواڈے نال کرنا چاہنا وا، سونیا قبول فرما لیا جے، سونیا میری بیٹی دا رشتہ قبول کر لو تے میری بیٹی نو بھی ام المومنین دا اے جڑا لقب ہے، اے جڑا خاصہ ہے، اے جڑی اہمیت حاصل ہو جائے، انہوں بھی مومنہ دی ماں دا شرف حاصل ہو جائے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے آن والیا مینوں تے لوڑ کوئی نہیں، اے میرا جلیبیب بیٹھائی اے دے نالو دا نکاح کر دے، تے اے انصاری صحابی دی جڑی بیٹی ہے او بڑی اچھی لمبی قد کاٹھ والی ہے، چٹے رنگ دی ہے، پڑھی لکھی ہے، سمجھدار ہے، تے میاں حسین و جمیل دی بیٹی ہے، اے پریشان ہو جاندا ہے بن کی کہ ہے آیا کدھر ساں، آقا نے کدھر ٹور دیتا ہے، اے نالے جگاں دے پیر وال ویندا ہے، نالے رب دے حبیب وال ویندا ہے، تے کدی جلیبیب وال ویندا ہے۔ ہن کراں تے کی کرا، انکار تے آئی نہیں دا نا، جڑا انکار کرے صحابی نہیں، انکار کر سکدا ہی نہیں، تے سوچ سوچ کے انکار تے نہ کر سکیا تے آندا ہے سونیا بس 2 منٹ مینوں ٹائم دے دیو، میں بچی دی ماں دے نال کنی گل پہنچا دیواں۔ میرے آقا فرماندے نے جا مشورہ کر لے، گھر چلا جاندا ہے، گھر جدوں پہنچیا تے میرے آقا دا صحابی جا کے گھر گل کردا ہے، آندا جگاں دے پیر نے جلیبیب دا رستہ دکھا دیتا ہے تے جلیبیب نو ساڈے واسطے پسند فرما لیا ہے۔ اے آندی جے بیبیاں نہیں آندیاں لے ہن اسی اینوں تے کالا سیاہ ہے، چھوٹا جہا قد ہے تے موٹا جہا نک ہے، نہ حسب اچا ہے نہ نسب اچا ہے، اینوں ایویں دے دئیے ساڈی کڑی تے نہ ٹردی مدینے دے بازار کوئی چنگی اسی نہیں کرنا کرنا۔ اے گل کر رہے نے نال دے کمرے چ بچی بیٹھی ہے،
جدے نکاح دیاں گلاں ہو رہیاں نے اے بھی اپنے کمرے چوں نکل کے آ جاندی ہے آندی نہیں میری پیاری اماں کی بھی گل کرنی کی گل ماں ساری گل سنا دیندی ہے تے آندی ہے نہیں میری اماں خبردار آقا دے حکم دی نافرمانی نہ کری آقا دے حکم موڑی نہ کیوں نہ موڑا تے بچی آندی ہے اتردون امر رسول اللہ اما اے تا ویکھنا بھیجیا کنے انج گل نہ کر گلاں کر رہے نے ادھروں آقا فرماندے نے جلیبی جا یار پتہ تے کر انہاں مشورہ نہیں کیتا جا پتہ کر جا کے دروازہ کھٹکا اے جلیبی ٹر پیندا دروازے تے دستک دے دیندا دروازے تے دستک دے دیتی ہے تے اندروں او بچی دا باپ نکلدا ہے تے میاں دروازہ نہیں کھولیا دروازے وچوں ہی ویندا ہے تے دروازہ کھولدا نہیں واپس چلا جاندا ہے اے دی بیوی آندی کی گل کون ہے دروازہ نہیں کھولیا جے آندا ہے سونے نے بھیجیا بندہ کالے جے رنگ دا سونے نے بھیجیا بندہ کالے جے رنگ دا ساڈے کولوں بیٹی دا رشتہ پیا منگدا کول نہیں او دے آٹا ایک بھی ٹنگدا دے سلام میرے تائیں ہن تو دس کیویں کریے تے بی بی کی آندی ہے ہائے جے بھیجے سان عذر نہ کائیا جے بھیجے آ اسنو سچے نبی الہیا رنگ دا کالا اینی گل سنائیا اور کوئی عذر سانو نہیں تے بچی آندی آئی نا بچی تے بچی کی آندی ہے بس کر اماں ہن تو جان دے گورے تے کالے نہیں ہو کم ایمان دے اسی حکم دے بدے خادم نبی سلطان دے کچھ نہ آکھی اے دے تائی زندہ باد ویکھ لے ذرا بچی آندی میری ماں پریشان نہ ہو اے کالے وال نہ وے اے دے بھیجن والے وال وے اے کالا ضرور ہے پر اے تا ویکھنا جے اے کالا تے بھیجن والا آمنہ دا لال آمنہ دے لال نو ویکھ اور ماں تینوں مبارک ہووے کسے بچی دا انتخاب رشتے دا بھائی کردا ہے کسے دا رشتے دا انتخاب دا باپ کردا ہے کسے بچی دے رشتے دا انتخاب دا کوئی تایا چچا کردا ہے کوئی سردار کردا ہے میاں کسے بچی دا انتخاب رشتے دا کوئی پیر کردا ہے پر میرے آقا او نے جنہاں نے میرے رشتے دا انتخاب کیتا تے جگاں دے پیر نے کیتا آخری گلاں نے جانا نہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے جڑی گل ہے نا جلیبیب تک پہنچی آقا تک پہنچی آقا نے نکاح کر دیتا ہے تے چند دن لنگے نے جنگ احد دا اعلان ہو جاندا ہے جنگ احد دا اعلان جس ویلے جلیبیب سندے نے صبح صبح دا ٹائم ہے اور لوگو آقا دا جنگ دا اعلان آ گیا ہے احد دے میدان وچ پہنچ چلو اے گل جلیبیب دے کنا تک بھی پہنچ جاندی ہے میرے جلیبیب جڑے نے تلوار نو صاف کرنا شروع کر دیندے نے جان دیاں تیاریاں کر لیندے نے ادھروں گول بیوی بھی آ جاندی ہے وے جلیبیب کدھر
پیندر دیاں تیاریاں نے آندے نے سنیا نہیں ہو اعلان مصطفیٰ دا ہو گیا ہے اس واسطے جانا بڑا ضروری ہے بیوی آندی اللہ والیا چند دن ہوئے نے بیاں ہویا ہے تھوڑے دن ہوئے نے شادی ہوئی ہے اگلی جنگ دے چلے جایا جے آندے نے نہیں پر میری بیوی گل سن لے مینوں تیرے نال پیار بڑا ہے مینوں تیرے نال محبت بڑی ہے پر گل سن لے جلیبیب دا ایمان کہندا ہے تیرے نالوں کتے زیادہ پیار مینوں آمنہ دے لال دے نال میاں گل سن لے آمنہ دے لال دا پیار مینوں ایسا پیار ہے جدے بارے آقا نے فرمایا ہے ساری دنیا تو اور اپنی جان تو جب تک سب تو زیادہ میرے نال پیار نہ کرو گے تسی مومن بانی نہیں سکتے ایمان دا تقاضا ہے کہ میں جانا پائے گا اور بیوی دیاں اکھاں وچ آنسو نے جلیبیب دیاں اکھاں وچ بھی آنسو نے جلیبیب دروازے تے آ جاندا ہے کول آ کے بیوی کھلو جاندی ہے جلیبیب دا ایک پیر دروازے تو باہر ہے ایک اندر ہے اور میاں نظر بیوی دے چہرے تے وے تے ہاتھ وچ تلوار ہے تے میاں تے بیوی نو ویندا ہے آندا بیوی مینوں تیرے نال محبت تے بے حد ہے پر جدوں نبی دا معاملہ آ جائے میں کی کراں اے کی کہنا چاہنا آندے نے تنوار دیواں تے منوار دیواں مینوں نبی نال پیار نے تنوار دیواں تے منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں او ایسے نبی تو وطنوار دیواں مدینے دے پھول تو چمنوار دیواں او ایسے نبی تو وطنوار دیواں میں اولاد پینا پائیوار دیواں میں اولاد پینا پائیوار دیواں او دی جتی ادو او میں اولاد پینا پائیوار دیواں سنے بیویاں باپ بھائیوار دیواں تے سردار جگ تو میں جگوار دیواں او دی جتی ادو میں پگوار دیواں سبحان اللہ گل مکا دیا ذرا اے جلیبیب چلے جاندے نے جنگ وچ 7 کافراں نو قتل کردے نے آپ بھی شہید ہو جاندے نے تے میرے جلیبیب جس ویلے میدان احد وچ شہید ہو گئے آقا خود بھی زخمی ہو جاندے نے آقا فرماتے نے پتہ کرو جلیبیب کتھے وے ایک صحابی آیا ہے سونیا اٹھے جلیبیب دا لاشا پیا ہویا ہے میرے آقا صحابہ دا سہارا لے کے انج کر کے کندھیاں تے سہارا لے کے چونکہ میرے آقا زخمی نے ٹریا نہیں جاندا آقا صحابہ دا سہارا لے کے میدان احد دا نظارہ کردے نے پے میرے آقا نے جا کے ویکھے آئے جلیبیب نے 7 کافراں نو قتل کیتا ہے دوالے انہاں دیاں لاشاں پئیاں نے درمیان وچ جلیبیب دا لاشا پیا ہویا ہے میرے آقا پہ جاندے نے آقا نو جلیبیب نال پیار بڑا ہے میرے آقا انج کر کے بہ جاندے نے انج کر کے اپنے ہتھاں دے اوتے کالے جے جلیبیب نو اٹھا لیا تے میرے آقا دے آنسواں دے قطرے جلیبیب دے کدی چہرے تے ڈگدے نے کدی گردن تے ڈگدے نے کدی جلیبیب دے سینے تے ڈگدے نے تے میرے آقا روئی جاندے نے آقا فرماندے نے ہاذا منی وانا منہ ہاذا منی وانا منہ ہاذا منی وانا منہ اے جلیبیب میرے وچوں میں جلیبیب دے وچوں جلیبیب میرے وچوں
میں جلیبیب دے وچوں آ جلیبیب میرے وچوں ہے میں جلیبیب دے وچوں آ صحابہ دیاں ٹیکاں نکل جاندیاں نے صحابہ دے نے اوے جلیبیب رنگ دا تے کالا سے پر آج ساڑھے ساریاں وچوں نمبر لے گئے ہیں قبر کٹی جاندی ہے میرے آقا قبر وچ آپ اتر دینے جلیبیب نو دفن کر دینے مٹی پہ جاندی ہے تے میرے آقا دفن کر کے جلیبیب دی بیوی کول کر پہنچ جاندے نے آدھے نے آقا روئی جاندے نے آقا فرماندے نے نہیں بیٹی اے دس ہاں ذرا جس ویلے تیری ماں نہیں سی مانتی تے تو کی آکھے آزی آندھی اے سونیا میں آکھے آزی آتا ردون امر رسول اللہ سونیا میں کیا سی نے میری اماں نبی دے حکم دی کیوں نافرمانی کرنی ہے آقا میرے نے ہاتھ چک لے نے اکھاں وچوں آنسو جاری نے آقا فرماندے نے اللہم اجعل خیرہا صبا صبا ولا تجعل عیشہا کدن کدا اے اللہ اے جلیبیب دی بیوی نو اللہ اے دے گھر وچ رزق دیاں فراوانیاں کر دے اور اے دے گھر وچوں رزق دیاں تنگ دستیاں کڈ دے مدینے دیاں عورتاں آندیاں نے جس ویلے مدینے قید پہ جاندا ہے کسے گھر وچوں آٹا لبدا ہی نہیں جلیبیب دے گھر وچوں آٹا مکدا ہی نہیں کیوں نہیں مکدا کیوں نہیں مکدا اے یقولو سمعنا واتانا واولئک هم المفلحون میں دسنا چاہنا صحابہ دیاں صفتاں کمال دیاں نے اور ایسی صفت نبی دا ڈر آ جائے انکار کر دے ہی نہیں جلیبیب نے بھی منن دی اخیر کر دیتی اور صحابی نے بھی منن دی اخیر کر دیتی جلیبیب دی بیوی نے بھی منن دی اخیر کر دیتی اللہ سانو بھی اپنے پیغمبر دا سچا تابعدار بنائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین